کوئی سی اک بادشاہ، اوہ نا جنگل دے وچ نکلیا شکار کرن واسطے، تے اوہنوں پیاس لگ گئی تے اوہنے ویکھیا بھئی کوئی جالی بکریاں چاردے ہن پئے۔ اوہنے آکھیا بھئی جالی کولوں پانی منگنا تے پانی پینا واں، اپنی پیاس بجھانا۔ جدوں بادشاہ لاگے پہنچیا جالی دے، منگیا، جالی نے نا، اودوں ہوندے سن مٹیاں دے برتن، اوہ نا اپنے موڈھے نوں پایا سی تے اوہ مٹی دے برتن جدوں پانی وچ ہے سی، بادشاہ منگیا تے اوہنے بھن دتا۔ بادشاہ نوں پانی نہ دتا اوہنے پین نوں، بھئی ایہہ مہنگائی بڑی کردا، جس طرح اج کل عوام عمران خان توں تنگ اے، ایسے طرح ہی نا۔ تے بادشاہ نے اوہنوں جاندی واری آکھیا، اوہنے آکھیا، گل ایہہ وے سجنا، جے تینوں کوئی میرے تک لوڑ ہووے نا زندگی چ، تے توں آ جائیں، میں تیرا مسئلہ حل کر دیاں گا۔ اوہنے آکھیا، ٹھیک اے۔ فیر کوئی عرصہ گزریا، کوئی مہینے دو بعد، اودوں بادشاہ شکار کردے سن، شوق ہوندا سی بادشاہاں نوں۔ شکار کرن نکلیا، فیر اوسے طرح ہی تریہہ لگی، اوہنے جالی کولوں پانی منگیا، جالی نے اوسے طرح ہی اوہدے نال رویہ کیتا۔ اوہنے آکھیا، کدی تینوں زندگی چ میری لوڑ ہووے نا، تے دسیں تے آ جائیں توں میرے کول، میں تیرا مسئلہ حل کراں گا۔ اوہنے آکھیا، ٹھیک اے۔ فیر اوہ تقدیر دی کرنی، تیسری واری وی زندگی چ ایویں ہی ہویا۔ بادشاہ آیا، اوہنے پانی نہ پیایا، بادشاہ چلا گیا۔ جدوں بادشاہ اوہنوں فیر اوہی گل کہہ گیا بھئی کدی لوڑ ہووے تے میرے کول آ جائیں توں۔ اوہ انج بنیا بھئی اوہ جدوں اک واری قحط سالی جیہی آ گئی تے اوہ بکریاں بکریاں مر گئیاں، چرواہا بھکھا مرن لگ پیا۔ اوہنے ماں نوں آکھیا بھئی بادشاہ مینوں آہندا سی کدی میری زندگی لوڑ پئی تے آ جائیں، تے میں بادشاہ کول نہ جاواں، اک واری مل کے آواں، بھلا بادشاہ کی آہندا۔ گیا، اوہنے بادشاہ نوں دسیا اپنا آپ بھئی میں اوہی بندہ واں جیہنوں تسیں آکھیا سی بھئی کدی میری زندگی چ لوڑ ہوئی تے آ جائیں۔ بادشاہ آکھیا، ٹھیک اے۔ بادشاہ نے اوہدے تے حوراں لا تیاں دو چار، اوہناں نوں آکھیا ایہدی خدمت کرو۔ نوکر لا تے، گولے چیلے جو وی سن نا، خدمت نوں جڑ گئے اوہدی نوں۔ خدمت کردے رہے اوہدی جناب، روز رات نوں نوکرانیاں بدل جانیاں، ملازم بدل جانے۔ جدوں ستویں رات آئی نا، تے اوہ اک بندہ سی کوئی سمجھدار، اوہنے آکھیا بھئی یار ایہنوں پچھیے سہی، ایہہ مہمان آیا کتھوں اے کہ کدی ویکھیا نہیں، جیہدی بادشاہ اینی سیوا کرن ڈیا ہووے۔ اوہ نا بادشاہ اوہ گیا، اوہدی ڈیوٹی لگ گئی۔ اوہ جدوں گیا اوتھے اوہ ملازم، تے اوہنے پچھیا بھئی تیری بادشاہ نال یاری کیویں لگی سی، کی رولا بنیا سی؟ اوہنے آکھیا، اپنی کہانی سنائی۔ اوہنے اپنے دلوں تے بڑے فخر نال سنا رہیا سی اوہ کہانی بھئی میں اس طرح کیتا تے میں بادشاہ نوں پانی نہ پیایا تے انج ہویا تے اونج ہویا، تے اوہدا کر کے بادشاہ اج مینوں صلہ دے رہیا اس گل دا، تے میں پانی نہیں۔ اوہنے آکھیا، جدوں توں سوچیا بھئی میں بادشاہ کول جاواں، تیری اودوں وی غیرت نہ جاگی بھئی میں اوہدے نال کی رویہ کیتا تے اج میں کیہڑا منہ لے کے جاواں گا۔ جدوں فیر اوہنے کہیا، فیر کہیا، جدوں حتیٰ کہ ستویں واری اوہنے کہیا نا بھئی تیری غیرت نہ جاگی، جدوں توں ایتھے آیا تے تیری سیوا ہوئی، تے تیری اودوں وی غیرت نہ گوارا کیتی بھئی توں اٹھ کے چلا جا، بھئی جنی تیرے بادشاہ سیوا کرن ڈیا۔ اوہ جناب اوہ نا مر گیا بندہ۔ سویرے بادشاہ دے پیشی پے گئی بھئی مہمان سی اوہ مر گیا، کی بنیا؟ اوہ بندے نوں سدیا گیا۔ اوہنے آکھیا، بادشاہ سلامت، گل سدھی جیہی اے، اوہدی ستویں پیڑھی چ غیرت سی، چھ بے غیرت سن، اوہ غیرت نال مر گیا۔ اوہنے پچھیا، اوہ کیویں؟ اوہنے آکھیا، میں اوہنوں انج انج گل سنائی۔ اوہنے آکھیا، میں آیا سی انج انج بادشاہ کول بھئی ایہدے کولوں کوئی مدد لینا واں، تے میں اوہنوں پچھیا بھئی تینوں غیرت نہ آئی اودوں جدوں توں آیا، بھئی توں کی رویہ کیتا سی اوہدے نال، اج توں منہ چک کے تے اوہدے کول آ گیا ویں۔ تینوں غیرت نہیں آئی آؤن لگیا بھئی جدوں میں تے اک پانی نہ پیایا اس بندے نوں، تے اج اس بندے کول میں کیہڑا منہ لے کے جاواں گا؟ تے اوہ بندہ اسے گل چ مر گیا۔ اوہ نا ایہو ہی گل اے بھئی کئیاں نسلاں دے وچ نا غیرت ہوندی اے، لیکن اوہناں دی ستی ہوندی اے غیرت۔ ایہہ جیہڑا کوئی آہندا نا فلانا بے غیرتی، اوہدے چ غیرت کوئی نہیں۔ ایہہ نا، اوہنے آکھیا، اوہ کسے سیانے بندے نے کسے نوں پچھیا سی، توں چول کیویں ہویا؟ اوہنے آکھیا، تھوڑا تھوڑا ہوندیاں ہوندیاں میں چول ہو گیا۔ ایہناں دی غیرت سوندیاں سوندیاں سو جاندی اے کئیاں لوکاں دی، ایہہ جگانی پیندی اے۔ ہور ایہہ نہیں بھئی اوہدی غیرت کونی یا اس طرح بندہ بے غیرت نہیں ہوندا۔ غیرت ستی ہوندی اے، غیرت جگانی پیندی اے کئی واری۔ لیکن اوہناں نوں سچ دا آئینہ وکھانا پیندا، شیشہ وکھانا پیندا بھئی آہ تہاڈا شیشہ تے آہ تہاڈی غیرت سی۔ فیر جاگ جاندی اے غیرت۔ میں بڑیاں بندیاں دی جاگدی ویکھی غیرت۔ لیکن ایہہ نہ کدی سوچیا کرو کہ بندہ فلانا بے غیرت، بے غیرت نہیں ہوندا، غیرت ستی ہوندی اے۔